الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحاقۃ ما الحاقۃ وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما تحب وترضى عدد ما تحب وترضى انتہائی واجب ست تکریم و تعظیم برادران مکرم محترم معزز سامعین اکرام، گزشتہ جمعۃ المبارک دے خطبے دے اندر اہل ایمان نو رب نے جس انعام دے نال نوازنا ہے انہوں جنت کہندے نے، اس عنوان دی مناسبت نال تواڈے سامنے گفتگو کیتی۔ اج 29واں پارہ سورہ قلم تو بعد آن والی سورۃ الحاقہ یہ چند آیات بینات تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ دعا کرو اللہ تعالیٰ قرآن و سنت کے مطابق گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ انتہائی معزز سامعین، دنیا دے اندر ہر انسان دے اتے رب دے بے شمار احسانات اور انعامات نے۔ اگر ان احسانات نو اور انعامات نو شمار کرنا چاہے
وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دیاں نعمتاں نو شمار کر سکدا نہیں۔ آج دے اس گئے گزرے دور دے اندر اگر کسی فرد نو یہ سوال کیتا جائے کہ میاں تیرے اتے رب دیاں کتنیاں نعمتاں نے، تے او نعمتاں گناندا تھکدا نہیں کہ رب نے مینوں صحت عطا کیتی میں بیمار نہیں، رب نے مینوں اپنا گھر دیتا ہے، رب نے مینوں اپنی گڈی دیتی ہے، رب نے مینوں اپنی دکان دیتی ہے، دکان بڑی چل رہی ہے، گاہک بڑے آؤندے نے، میرا کاروبار ترقی تے، میرے کو بڑا مال و دولت ہے، الحمدللہ رب نے مینوں بہت کچھ دیتا ہوا ہے۔ یعنی اور رب دے انعامات نو شمار کردا ہے اور شکر دے جذبے دے نال دوسرے نو دسدا ہے کہ میری دکان وال ویکھ نا، پہلے میرے کو ایک ریڑھی سی، اللہ پاک نے مینوں ترقی عطا کیتی، میں دکان بنائی، ہن دکان وچوں میں پلازا بنا لیا، یہ میرے دادے دی دکان سی، انہیں اس دکان وچوں کھٹی کیتی، پھر میرے باپ نے، ہن میری واری، اگے میری آن والی نسل بھی اس دکان وچوں کمائے گی۔ اے انعامات تے ہے نے، رب دیاں بڑیاں مہربانیاں نے، لیکن اگر کوئی بندہ ایمان والے کو پوچھے نا، جڑا حقیقی مومن ہوئے، کوئی اودے کو سوال کرے کہ تیرے کو کتنیاں نعمتاں نے، تے او بھی ایو جواب دیندا ہے، حالانکہ جواب انہوں اے دینا چاہیے سی کہ میرے کو سب تو بڑی نعمت دولت ایمان ہے، ایمان دی دولت ہے جی۔ اگر میں انج کہاں تے بجا نہیں ہوئے گا، گڈی تے کافراں کول بھی ہے، مشرکاں کول بھی ہے، عیسائیاں کول بھی ہے، یہودیاں کول بھی ہے، کاروبار انہاں دا بھی چلدا ہے اور تہاڈے نال چنگا چلدا ہے، گھر بھی انہاں کولو موجود ہے، صحت بھی انہاں کولو موجود ہے، صحت تہاڈے کولو بھی موجود، گڈی تہاڈے کولو بھی، تقابل تے کوئی نہیں۔ پھر کافر اور مسلمان دے درمیان فرق کر دینا ہے تے او ایمان دا فرق ہے کہ میرے کولو ایمان موجود، اور اے ایمان اتنا قیمتی اساس ہے اور اتنی قیمتی دولت ہے جدی قدر و قیمت سانو دنیا دے اندر اندازہ نہیں۔ اے ایمان دی قدر و قیمت اس ویلے پتہ لگے گی جدو دنیا دی آنکھ بند ہو جائے گی، جدو حقیقی آنکھ کھلے گی، پھر ایمان دی دولت اتنی بڑی نظر آئے گی کہ انسان تمنا کرے گا مولا ایک باری واپس کر دے، میں تیری فرما برداری کر کے آواں گا، تیری نافرمانی نہیں کروں گا کدی بھی، لیکن دوبارہ انج ہو سکدا؟ تو سب تو بڑی دولت ایمان دی دولت۔ میں جملہ آیا گل کردا جاواں، اشارہ دیندا جاواں، حضرت یوسف علیہ السلام اللہ دے پیغمبر گزرے اور آپ نے بڑیاں تکلیفاں کٹیاں، بڑے مشکلات کٹیاں، اور آپ حسن و جمال دا پیکر پیغمبر، اور اللہ نے آپ نو بادشاہت عطا کی تھی، بھائیاں نے دشمنی کی تھی، کوئے دے اندر سٹ دیتا، رب نے دوبارہ عزت عطا کر دیتیاں، اور اتنے انعامات حضرت یوسف علیہ السلام کو نے، اتنیاں نعمتاں ہون دے باوجود حضرت یوسف علیہ السلام نا دعا پہ کردے اللہ دے دربار وچ، کہندے نے ربا فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ، ربا تو آسمان اور زمین دا مالک ہے، انت ولی فی الدنیا والآخرہ، تو بادشاہ دنیا دے اندر بھی، تو بادشاہ آخرت دے وچ بھی،
تے ربا میں ایک دعا کرنا. یوسف کی گل ہے؟ فرمایا توفنی مسلما والحقنی بالصالحین. ربا جدوں مینوں موت دیوی تے مسلمان ہون دی حالت دے اندر دیوی. مینوں موت دیوی تے ایمان دی حالت وچ دیوی. اور والحقنی بالصالحین، اور جدوں مینوں کھڑا کری تے نیک لوگاں دی صف دے اندر کھڑا. نبی نے کی ضرورت ہے دعا کرن دی؟ نبی تے معصوم آندا ہے، معصوم زندگی گزاردا ہے، معصوم زندگی گزار کے ٹر جاندا ہے. او تے معصومن الخطا ہے، انہوں دعا کرن دی کی ضرورت ہے؟ یوسف علیہ السلام مینوں تے تانوں سمجھا رہے نے کہ دنیا دی زندگی، دنیا دے عیش اور دنیا دی راحت اور سکون دے وچ آ کے اپنی ایمان والی کیفیت نو بھول نہ جائے. اسی طرح حدیث کے اندر آندا ہے، فرمایا کہ جس دے دل دے اندر رائی دے برابر ایمان. کتنا ایمان؟ رائی دے برابر. ایک تو بندہ ہے نا جی پورا مومن، ایک ہوندا ہے ادھا مومن، ایک ہوندا ہے سوا مومن، ایک پائیا مومن. لیکن ایدے دل دے اندر رتی برابر ایمان. یا ان سمجھو بھی جیڑے بندے نے ایک واری آکھیا زبان نہ لا الہ الا اللہ محمد الرسول، فرمایا جدوں گناہگاراں نو جہنم کے اندر ڈال دیتا جائے گا، قرآن کہندا ہے تو جہنم کے اندر ڈال دیتا جائے گا، اور جدے دل دے اندر رتی برابر ایمان ہوئے گا، اللہ دے حکم دے نال انہوں جہنم وچوں کٹ کے جنت وچ لے جایا جائے گا. اور جدو اعلان ہوئے گا نا تے او تھوڑے تھوڑے ایمان والے مومن جدو باہر نکلن گے تے پھر کافر تمنا کرن گے ربما یود الذین کفروا لو کانوا مسلمین، کاش اسی بھی ان طرح تھوڑے جے مومن بن جاتے. سبحان اللہ. اس ویلے ایمان دی قدر معلوم ہوئے گی کہ ایمان کتنی بڑی چیز، ایمان کتنا بڑا اساس ہے، اور ایمان کتنی بڑی دولت. اللہ اکبر اللہ اکبر. ایمان قیمتی اساس ہے. کافر اور مومن دے درمیان فرق ایمان ہے. کافر اور میرے درمیان فرق نماز ہے. اگر کوئی تواڈے کولوں پوچھے نا بھی کی ہے تیرے کول، اللہ نے کی کوئی تینوں دیتا ہے، تے دولتاں نہ گنایا کر، زبان حال نہ لاکھیا کر مینوں رب نے نماز دی توفیق عطا کر دیتی ہے، مینوں رب نے روزہ رکھن دی توفیق عطا کر دی. الحمدللہ میں حج بھی کیتا ہے، میں عمرہ بھی کیتا ہے، میں صدقہ خیرات بھی کرنا. اے رب دیاں نعمتاں نو شمار کر کے دسیا کر. کافر اور مومن دے درمیان فرق کر دین والیاں ایہو ہی چیزاں نے. اللہ اکبر یا حی یا قیوم. میرے معزز سامعین، آپ علیہ السلام نے فرمایا قرب قیامت اپنے ایمان دی فکر کرنا، اپنے ایمان دی فکر کرنا. قیامت دا تک کوئی انکاری نہیں، جیڑا مومن ہوئے وہ انکار نہیں کرتا. فرمایا الحاقۃ ملحاقہ، حق ہو کے روے گی. ہو کیا حق ہو کے روے گی؟ وما ادراک ملحاقہ، تینوں کی پتا حق ہو کے کی روے گی؟ اس تو مراد قیامت. قیامت فرمایا قیامت آ کے روے گی. مشرکین اے ساڑے ضروریات دین دے وچوں ہیں عقیدہ قیامت. قیامت تے ایمان رکھنا ضروریات دین دے وچوں، یعنی کہ بندے نو اپنے انجام دی فکر ہونی چاہیے کہ میں جو کچھ کر رہا اے دا بدلہ میں نو ملے گا. جدو انجام تے نظر ہوئے تے پھر نیکی کرنا سوکھی ہو جاندی ہے تے بدی چھوڑنا سوکھا ہو جاتا. فرمایا کیے قیامت، تو انہوں نہیں پتا قیامت کیے. کذبت سمود و عاد بالقاریہ، سمود اور عاد نے انہوں جھٹلا دیتا. بالقاریہ، القاریہ نے جھٹلا دیتا، یعنی قیامت نے جھٹلا دیتا. پھر ایسا انہوں نے کی انجام کیتا. فاما سمود فاہلکوا بالطاغیہ، برحال اساں سمود والیاں تے طاغیہ چیخ مسلط کر دیتی، انہوں دے جگر دل پھاڑ کے رکھ دیتے، تباہ و برباد کر دیتے. قوم سمود کون ہے؟ قوم سمود بھی طرف حضرت صالح علیہ السلام. کون؟
حضرت صالح علیہ السلام نو مبعوث کیتا گیا. آپ علیہ السلام نے انہوں نے حقیقی تعلیمات دی طرف متوجہ کیتا, اللہ دا پیغام سنایا, انہاں سنن تو انکار کر دیتا. چند ایک لوگوں نے حضرت صالح علیہ السلام دے ہاتھ اسلام قبول کیتا, باقی سارے لوگوں نے آپ علیہ السلام دا مذاق اڑایا, انکار کر دیتا. جدو حضرت صالح علیہ السلام نے اپنی تبلیغ تیز کی تھی تے قوم دے کچھ جڑے چودھری سن جنہوں نے اپنی چدراہٹ خطرے دے اندر نظر آؤندی سی, وہ چلدے ہوئے حضرت صالح علیہ السلام کو آئے, آ کے کہندے نے تے مشورہ کر کے آئے کہ آپاں انہاں کولو کسی ایسی چیز دی طلب کرنے ہاں جڑی بڑی اوکھی ہوئے کہ کوئی بندہ او چیز ثابت نہ کر سکدا ہوئے. حضرت صالح ثابت کرنی کوئی نہیں تے اے ساڈی جان چھٹ جائے گی. آگے حضرت صالح علیہ السلام کولو زبان حال نال کہندے نے, اللہ دے پیغمبر تسی سانو لا الہ الا اللہ دی طرف بلاندے ہو, تسی سانو اللہ دی طرف بلاندے ہو, ساڈے بچیاں نو, ساڈیاں بیویاں نو, ساڈے خاندان, ساڈے رشتہ دار, ساڈے عزیز و اقارب نو تسی ایک اللہ دی طرف بلاندے ہو. اج اسی مشورہ کر کے آئے ہاں کہ اے جڑا سامنے طبا پہاڑ موجود ہے, اس پہاڑ دے وچوں ایک ایسی اونٹنی کڈو جیڑی باہر نکلے تے باہر نکل کے بچہ پیدا کر دے وے. اللہ اکبر, یا حی یا قیوم. جدو حضرت صالح علیہ السلام نے سنیا, حضرت صالح زبان حال نال کہندے نے, گل سنو نا ذرا, اگر تسی اس چیز دا مطالبہ کر دے جے, اگر تسی اے چیز منگ دے ہو تے اے اوکھی کوئی نہیں, مینوں رب نے تہاڈی لئی برکت بنا دتا ہے, مینوں رب نے تہاڈے لئی رحمت بنا دتا ہے. میں تے بڑا شفیق پیغمبر ہاں, میں تے بڑا شفیق پیغمبر ہاں, میں جہنم وچ جانا تانوں ویکھ نہیں سکدا, میں تے تہاڈی جنت دا سامان بنا رہا ہاں. اگر تانوں اے چیز مل جائے, اے طبا پہاڑ دے وچوں ایک اونٹنی نکلے, باہر نکل کے بچہ جن دے وے, مینوں من لو گے. او زبان حال نال کہندے نے معجزہ بھی کھانا, اسی تیرا کلمہ پڑھ لواں گے. اللہ اکبر, یا حی یا قیوم. حضرت صالح علیہ السلام نے اللہ دے دربار دے اندر جھولی پھیلا دیتی, 2 رکعت نماز پڑھ کے اللہ کو دعا کر لئی. کہندے نے اے میرے پروردگار, انہاں میرے کو ایک چیز دا مطالبہ کر لیا ہے, جے تو چاہیں تینج کر کے وکھا دے, اے تیری مخلوق جہنم تو بچ کے جنت وال چلی جائے گی. اللہ اکبر, یا حی یا قیوم. حضرت صالح علیہ السلام نے دعا کی تھی, پہاڑ دی ایک چٹان دے اندر جنبش پیدا ہوئی, چٹان ہلی, اندروں ایک عجیب الخلقت لمبی تے چوڑی اونٹنی نکلی. امام قرطبی نے لکھیا ہے جیدہ قد 120 گز, 120 گز, اتنا ایک گز ہوندہ ہے ایک ہاتھ, 120 گز لمبا قد. باہر نکلی تے باہر نکل کے بچہ جان دیتا. کچھ لوگوں نے اسلام قبول کر لیا تے کچھ لوگ کی آکھن لگے, صالح تینوں جادو بھی آندے نے, تو جادوگر کدوں دا بن گیا, تو کدوں دا جادوگر بن گیا. اللہ اکبر. جدوں ضد اور اناد دا پردہ عقل تے پہ جائے تے پھر حق سمجھ حق دی سمجھ نہیں آندی. حضرت صالح علیہ السلام کہندے نے, اے تواڈے مطالبے تے میں اونٹنی کڈ کے وکھائی معجزہ. کہندے نے کہ اے سمجھ نہیں آندی, 120 گز لمبی تے چوڑی کتنی, موٹی کتنی ہوئے گی, آپ حساب کرو. ایک گل سمجھ نہیں آندی. میں کہنا معجزہ اوہی ہوندا ہے جڑا سمجھ نہ آوے, معجزہ ہوندا ہی ہوئے جڑا سمجھ نہ آوے. معجزہ کہندے نے عاجز کر دین والا, جڑا بندیاں تو عاجز ہوئے, بندے او کم نہ کر سکدے ہون جڑا نبی ہاتھ تے رب دے حکم نال کر کے وکھا دے وے. حضرت صالح علیہ السلام نے اونٹنی کٹ کے سامنے کھڑی کر دیتی.
انہوں نے جادو بنا دیتا. کچھ قوم تے ایمان لے آئی اور زیادہ نے انکار کر دیتا اور جادو بنا دیتا. حضرت صالح علیہ السلام آکھن لگے تواڈے کہن تے آئیے تے ہن جے تسی اینو تکلیف پہنچائی تے پھر تسی اللہ دے عذاب نو خود دعوت دیو گے, خود اللہ دے عذاب نو دعوت دیو گے. روایات دے اندر آندا ہے انہوں نے حضرت صالح علیہ السلام نے نا کھان پیر دی واری بنا دیتی کہ ایک دن واری حضرت صالح علیہ السلام دی اونٹنی دی اور ایک دن واری قوم دی, اور جدن قوم پانی لے لوے دوسرے دن اونٹنی دی واری ہوئے, اونٹنی سارے دا سارا کنواں ختم کر دے وے اور جنگلاں دے وچوں چرے. قوم نو بڑی تکلیف ہوئے. اور مزے دی گل ہے کہ جس دن قوم پانی لے لوے دوسرے دن اونٹنی پیوے, جس دن اونٹنی پانی پیوے اونٹنی اس پانی دے برابر دودھ دے وے, اس پانی دے برابر انہوں نے دودھ دے وے. جناب والا انہوں نے تکلیف شروع ہو گئی کہ جناب جنگلاں نو کھاندی پھر دیئے تے پانی ساڈا چٹ کر جان دیئے. تے وہ حتیٰ کہ پریشان ہو گئے اور انہوں نے ایک جلسہ کیتا, اجلاس بلایا تے مشورہ کر کے کہندے نے کیوں نہ اس اونٹنی نو قتل کر دیتا جائے, کیوں نہ اونٹنی نو قتل کر دیتا جائے. انہاں کیا کچھ لوگ ایسے سن جڑے کہن لگے بھی یار تانوں صالح علیہ السلام نے کیا نہیں جے تسی اودے بارے کسی قسم دی کوئی تکلیف دیتی تے پھر تسی عذاب نو آپے. انہوں نے کہا ویکھاں گے جدوں عذاب آئے گا, ویکھاں گے جدوں عذاب آئے گا. انہاں چوں ایک بندہ قدار بن سلف, کی نام ہے ادا قدار بن سلف. ایک عورت رہندی سی, عورت بہت بڑا فتنہ ہے, ایسا فتنہ ہے کہ جڑا بندے نو غرق کر کے رکھ دے. اس عورت دیاں 4 بیٹیاں, عورت بڑی رئیس. قدار بن سلف نے اپنی نکاح دا پیغام اس عورت وال بھیجیا. اس عورت نے آکھیا کہ اگر تو اونٹنی نو قتل کر دے تو میں ایک بیٹی تیرے نکاح دے اندر دے دے. قدار بن سلف رستے دے اندر لوگ کے بیٹھ گیا, انہیں تیر ماریا حضرت صالح علیہ السلام دی اونٹنی نو. جدو تیر ماریا گر گئی, جا کے لتاں وڑ دیتیاں. جدو حضرت صالح علیہ السلام نو پتہ لگا کہ قوم نے تے باہم مشورے دے نال قتل کرن والے چاند لوگ باقی سارے چپ رہن والے, عذاب سارے تے آیا. اللہ اکبر, کہ انہوں نے قتل کر دیتا اونٹنی نو. تے حضرت صالح علیہ السلام آکھن لگے ہن 3 دنوں تو بعد تواڈے اوتے عذاب آ جائے گا, 3 دن انتظار کرو عذاب تواڈے اوتے آئے گا. تے قوم دے جڑے چودھری سن وہ آکھن لگے ویکھاں گے جدوں عذاب آئے گا. کتنی ضد, کتنی اناد. حضرت صالح نے فرمایا پہلے دن تواڈے چہرے زرد ہو جان گے, دوسرے دن تواڈے چہرے سرخ ہو جان گے, تیسرے دن تواڈے چہرے سیاہ ہو جان گے, پھر عذاب ہوئے گا اور تانوں تباہ و برباد کر دیتا جائے گا. کہتے ہیں پہلے دن زرد ہو گئے, سمجھ نہ آئی انہوں نے. دوسرے دن جناب والا سرخ ہو گئے, پھر بھی انہوں نے سمجھ نہ آئی. تیسرے دن جناب والا انہوں نے سیاہ ہو گئے, پھر بھی سمجھ. عذاب دی کیفیات شروع ہو گئی. اللہ اکبر. اللہ پاک نے انہوں نے ایک فرشتے نو مسلط کر دیتا اور اس فرشتے نے تاغیہ چیخ ماری. کی کیتا؟ چیخ ماری, اور اس چیخ دی وجہ تو انہوں نے دل پھٹ گئے, جگر پھٹ گئے. اللہ نے تباہ و برباد کر دیا. فرمایا قیامت دے انکاری کبھی سکھی نہیں رہ سکتے. اور دوسرے قوم عاد, یہ تے قوم سمود, حضرت صالح علیہ السلام دی قوم. اور جدو عذاب ہوندہ ہے نا پھر کوئی بچدا نہیں جنہوں میرا رب بچاوے. جڑے ایمان والے ہوندے نے وہ بچ جاندے نے. جدو عذاب ہوندہ ہے تو پھر لپیٹ چ لیندا ہے ہر کسی نو. کسی آکھیا کیویں کوئی نہیں بچ سکدا, ایمان والے بھی رگڑے جان گے. میں واقعہ پڑھیا حضرت نوح علیہ السلام دے زمانے دا کہ جدو عذاب دی کیفیات شروع ہوئیاں نا تے آپ علیہ السلام نے ایک بڑی عورت جڑی آپ تے ایمان لے آن والی اپنے گھر دے اندر چرخہ بیٹھی کٹ رہی ہے. حضرت نوح علیہ السلام نے آکھن لگے کہ عذاب ہونا ہی. اس آکھا جدوں آن لگے تو میں نے دس دینا میں توڑے نال آ جاواں گی. حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کی تھی. میاں کشتی دے اندر جوڑے بٹھائے, اپنا سارا سامان تیار کر کے جناب عذاب آیا اور پانی ہی پانی, پوری دنیا تے پانی ہی پانی. حضرت نوح علیہ السلام دی جا کے کشتی جودی پہاڑ تے رک گئی.
اور او عورت دا حضرت نوح علیہ السلام نو چیتا بھول گیا. جدوں پانی سکیا کشتی تھلے آئی حضرت نوح نو اچانک یاد آیا کہ وہ بوڑھی عورت میری منن والی میرے اتنے کلمہ پڑھن انہوں تو میں لیا کوئی نہیں. آپ جلدی نال دوڑ کے دے مکان تے پہنچے تو اندر بیٹھی چرخا کاٹ رہی ہے. تے کہندی ہے تیز تیز آیا کی عذاب آ گیا ہے. انہوں نے کہا آیا نہیں آ کے بھی چلا گیا ہے, آیا نہیں آ کے بھی چلا گیا ہے. جڑے ہوندے نے نبی دے تابعدار انہاں نو عذاب کچھ کہندا. تابعدار جڑے ہون ایمان والے جڑے ہون اور جنہاں دے دل اللہ دی طرف اللہ دے رسول دی طرف متوجہ ہون انہاں دی طرف عذاب نہیں آوندے. تے اج ساڈے دل غافل ہو گئے, اسی دنیا دے چکراں دے اندر پے گئے. سانو دنیا دے عیش نے دنیا دے رنگاں نے اپنے اندر اتنا مزین کر لیا. حدیث پاک دے اندر آندا ہے فرمایا جدوں عورتاں غیر مرداں دے سامنے اپنے آپ نو ننگا کرنا باعث شرم نہ سمجھن پھر آندیاں دا پھر زلزلے دا انتظار کرنا. زلزلے قوم عاد قیامت دا انکار کرن والے اللہ دے حکمہ دی نافرمانی کرن والے اللہ تعالیٰ نے انہاں دے اوتے 8 دن عذاب نازل کیتا. 7 راتاں 8 دن اللہ نے ایک نیری چلائی اندھیری چلائی اور اندھیری اتنی ٹھنڈی اور اتنی تیز کہ جسم دے وچوں موریاں ہو گئیاں انہاں دی. ایک دن بلکہ 10 منٹ اندھیری چل پوے تے ساڈا سارا گھر تباہ و برباد کر دے. سارے برتن دوبارہ دھوو ساری صفائیاں دوبارہ کرو. 10 منٹ اندھیری چل پوے جنہوں تے 7 دن 8 راتاں اندھیری چلی. کتنی 7 لیال و 8 ایام 7 راتاں 8 دن اندھیری چلی. انہاں جسم دے اندر موریاں ہو گئیاں اور انہاں نو رب نے اس اندھیری دے اندر تباہ و برباد کر کے رکھ. کذبت ثمود وعاد بالقاریہ فاما ثمود فاہلکوا بالطاغیہ واما عاد فاہلکوا بريح صرصر آتیہ سخرها علیہم 7 لیال و 8 ایام حسوما فتر القوم فیہا سرعا کانہم اعجاز نخل خاویہ. کہ اپنے قلوب و اذہان نو اللہ دی طرف قرب قیامت زمانہ چل رہے اور بندہ فتنے دی لپیٹ دے اندر ہے. صبح نو مومن شام نو کافر ہے اور اتنے بڑے بڑے فتنے کہ ساڈا ایمان ہی نہیں کہ جڑے سانو فتنے نظر آ سکن. تے میرے دوستو اے فتنے دے زمانے دے اندر اپنے ایمان نو مضبوطی دے نال تھام کے رکھنا یعنی کہ اللہ دے حکمہ دے مطابق زندگی بسر کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق زندگی بسر کرنا. اے دنیا دے اندر بھی کامیابی ہے آخرت وچ بھی کامیابی ہے. اللہ تعالیٰ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.